اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا دور بیماریاں دا دور ہے۔ ہر انسان چھوٹا ہے یا وڈا ہے، کسی قسم دی ہن عمر دی قید نہیں، مختلف بیماریاں گرفتار ہے۔ ان دی وجہ ان دی علت یہ ہے کہ لوگاں نے انہاں غذاواں کو چھوڑ دیتا ہے جڑیاں غذاواں ائمہ خدا علیہ السلام نے انسانی صحت واسطے مفید قرار فرمائی ہیں۔ ہن انسان خود ساختہ دوائیاں، خود ساختہ اپنی غذاواں کو خود ایجاد کرن پے گئے۔ او انسان جڑا پنڈلیاں دیاں بیماریاں دے وچ مشغول ہے، بیچارے دیاں جڑا پنڈلیاں اتنیاں کمزور ہیں، اوندا وزن نہیں اٹھا سکدیاں، ہر وقت کو پین درد رہندا ہے، یا او انسان بڑا علاج کرے سی بخار دے وچ مبتلا ہے اور بخار نے اون دے ڈھانچے کو اپنا گھر بنا لیتا ہے، یعنی کہ اون دیاں ہڈیاں اور گوشت پوز دے وچ او بخار گھر کر گئے۔ اون دا علاج ائمہ خدا نے غذا کو ایجاد فرمائے نے یہ غذا اگر کھاسی اون دی پنڈلیاں دی کمزوریاں ختم ہو ویسن۔ اس واسطے امام موسیٰ کاظم علیہ السلام ارشاد فرمینن کہ او عبد خدا، او حضرت انسان جیندیاں پنڈلیاں کمزور ہیں یا بخار جیندا اوند کو چھوڑندا نہ نہیں پیا چاہندا، فرمانے او کو چاہیے او چکور دے گوشت کو استعمال کرے۔ چکور دا گوشت پنڈلیاں کو مضبوط کرن دا بہترین دوا ہے اور اس دائمی بخار دے چھٹکارے دا بہترین دوا ہے۔ تو اللہ رب العزت محمد و آل محمد علیہ السلام دی سیرت اس سارے کو اپناون دی توفیق اور سعادتوں سرفراز فرماوے۔ والحمدللہ رب العالمین۔